ایہہ پیسے شیسے، گڈیاں شڈیاں تیرو، اساں جتی تے ای کدی نہیں مارے۔ جتھوں ڈار سنیوے دولت دی، ہر چاپ تے ویندے پئے او۔ او جیہڑی مردیاں چھوڑ کمینے گئے، اسے چھاپ تے ویندے پئے او۔ نچ نچ کے غرض دے طبلے دی جیویں تھاپ تے ویندے پئے او۔ ہائے، ہائے۔ بندے بڑے بڑے شودے دنیا تے، تسی ٹاپ تے ویندے پئے او۔ آہا، مونگ آلیا، حیاتی ہووی۔ ایہہ ہے حاضری۔ ملک صاحب، تہانوں جے مخاطب نہیں کیتا۔ ہاں ہاں، تین ٹیسٹر لاونے نے۔ جتنے مہمانانِ گرامی بیٹھے، ناں کو نہیں لینا، گل سدھی۔ کیوں؟ پرانیاں دا ناں لیساں تے کون مخاطب کرسی؟ ہائے۔ پرانیاں نہیں مخاطب کرنا۔ مقابلے دا مطلب ایہہ ہی ہوندا ہے، سانوں کوئی دیوے۔ دوہڑا بکھی والے۔ بکھی آلیا، بندے مار تے وار پچاونے نہیں، پرتاونے فرض ہو ویندے۔ ہائے۔ نکو جھل ونجے ڈار تے صبراں دے، بند ڈھاونے فرض ہو ویندے۔ اچھا۔ سٹی ہوئے ہتھیار شرافت توں ودھ چاونے فرض ہو ویندے۔ قد ودھن اوقات توں دشمناں دے سر لاونے فرض ہو ویندے۔ آہا۔ میتھوں بچ کے رہ، رگڑی ویسیں۔ ہائے جاگو۔ ایہہ نہیں، میری آواز جتنی تو، میتھوں بچ کے رہ، رگڑی ویسیں۔ ہالا۔ پھیلا ہوسی بہوں انجام اے۔ ہائے۔ او منڈی آلیا، میری جوہ چوں پوچھڑ پھس دے وچ میرا پہلے ہی ناں بدنام اے۔ ہائے۔ اور میری گل دی ونڈ رہی ملک اتے۔ اچھا۔ ایہہ کردا میں سرعام اے۔ او میتھوں سکھ کے مینوں ودا سبق پڑھیندا اے، مر ونجن دا تیر مقام اے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ مر ونجن دا تیر۔ تساں میں کی آکھیا، ساتھ دینا، نہیں تے اینج جاسی۔ مر ونجن دا تیر مقام اے۔ بکھی آلیا، گل سوچ کے کر متھا لاون دی، پہلاں ویکھ لے وایا اپنا۔ اچھا۔ اوئے ہتھ جیہڑے گلمے تائیں آوے، میرا شیوا مڑ توں کپنا۔ ہائے۔ سروں ڈار بلند کائنی سٹساں، وس لگدیاں کہیں نوں جپنا۔ ہاں۔ آ تیرے ورگے راٹھ دی دھون تے لت میری عادت اے رکھ کے ٹپنا۔ ٹپنا۔ آہا، جاگ بکھی آلیا جاگ۔ اوئے ہوئے، اوئے ہوئے، سٹیج پہ، سٹیج پہ۔ تیرے ورگے راٹھ دی دھون تے لت میری عادت اے رکھ کے ٹپنا۔ جیڈا بھجنا ای بھج لے، نہیں پرواہ۔ اچھا۔ جیڈا بھجنا ای بھج لے، نہیں پرواہ۔ ساڈا پڑ کے ڈھاونا ویکھیں۔ اوئے۔ سروں اچیاں چون بھوالیاں دے کے کنڈ بھار وگاونا ویکھیں۔ ہائے۔ ساڈے فیصلے تیر اٹل ہوندے۔ اچھا جی۔ ککا پڑ گا گاونا ویکھیں۔ ہائے۔ توں قدم چا، اتوں ساڈا وی بن تن کے آونا ویکھیں۔ آ جا، آ جا مونگ آلیا، آ جا، آ جا۔ ساڈا بن کے آونا ویکھیں۔ او بکھی آلیا، لہو گرم اے جگر دا، وہم نہ رکھ۔ ہائے۔ رت کوئی نوں ڈار دی جمی۔ جمی۔ چوکھا دور دا وار تاریخ نہ دے، پڑ سجن بنا لے دھمی۔ ہائے، ہائے۔ گج وج کے دس نہیں ٹیلا بنا۔ اچھا۔ او میڈوں ایڈی لت نوں لمی۔ ہائے۔ تیرا توں ایندا وسدا اے، یاد رکھیں، میں وی کوئی نہ ذات دا کمی ہے۔ ذات دا کمی، کلاں نال میدان نہیں تیر جتیندے۔ ہائے۔ جیڈا بنیے تیز طراز اے۔ جیو۔ او ہتھ ہاں تے رکھ، کجھ حوصلہ کر، اجے ہویا ای فقط آغاز اے۔ ہوئی رب دا سیتا انشاءاللہ۔ انشاءاللہ۔ تیری آسی انج آواز اے۔ ہائے۔ جیویں پکھو گھبری کے چیک مریندا اے جداں جھپٹ کے چیندا باز اے۔ اوئے ہوئے، اوئے ہوئے ہوئے۔ جداں جھپٹ کے چیندا باز اے۔ ہیلو۔ بسم اللہ۔ بندہ مخلص ہووے، سونہہ رب دی، اوہنوں آپ توں اعظم رکھدا۔ ہائے۔ او دینا عزت برابر پیراں دے، اوہنوں دل دا ناظم رکھدا۔ جیو۔ بکھی آلیا، میں دشمن چناں تے نسلاں دی تفریق نوں لازم رکھدا۔ ہاں۔ او تیرے جے وریام تے رانی کاں میں ڈار ملازم رکھدا۔ اوئے صاحب دی جاگو۔ ہیا، ہیا شوق جے بہوں بر میچن دا، مڑ سجن وقار بلند کر۔ بلند کر۔ پہلے اپنی آپ سیاپ کرا، گل پار اروار بلند کر۔ ہائے۔ وانگوں تیر۔ مونڈھیاں نال سنگی نسلی چار بلند کر۔ اوئے۔ او ساڈے نال مقابلے بعد دی گل اے، پہلے اپنا معیار بلند کر۔ بلند ہو، بلند ہو۔ معیار تے اللہ دی سونہہ ڈھیر۔ پکھی واس تے نہ جیہڑا چھہ ویساں، میں وسدے بھانڈ رکھینا۔ ہائے، ہائے۔ پکھی واس تے نہ، ہاں، او جیہڑا چھہ ویساں، میں وسدے بھانڈ رکھینا۔ اچھا۔ میں وی اپنے قوم قبیلے تے واللہ شاہ جیہا مان رکھینا۔ ہائے۔ بندے ڈار، دلیر تے بزدل دی چنگی جیہی پہچان رکھینا۔ او بھکھی آلیا، تیرے جیہے پنج مار تے ڈیرے تے حقے پاون کان رکھینا۔ اوئے، اوئے۔ جاگو، جاگو۔ ہاں۔ گلاں وائے توں باہلیاں کرن توں پہلے تک اپنا وزن وجود۔ وجود اے۔ توں سانوں ودا کملیا جگرے دسدا ایں، ساڈا اپنا جگر بارود۔ بارود اے۔ ڈنگا وال میں تہر دا کر نہیں سکدا۔ اچھا۔ ساڈے نال ہر سجن موجود اے۔ جیو۔ توں 10 واری جم کے وت لگا، تیری ہر کوشش بے سود اے۔ اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے۔ تک اپنا وزن۔ او بھڑیا، وجوداں نال بھیڑ ہوندے نیں۔ ہائے، ہائے۔ وجوداں نال بھیڑ ہوندے نیں، کلیجے نال بھیڑ ہوندے نیں۔ ہاں، ہاں۔ بھکھی آلیا، اس بشر نوں دس اسی بزدل نہیں، جے پٹھے سبق پڑھیندا جون ای۔ جون ای، واہ۔ اس بشر نوں دس۔ توجہ، توجہ۔ شمی خان، اس بشر نوں دس اسی بزدل نہیں، پٹھے سبق پڑھیندا جون ای۔ ماڑا تو روز شریفاں دا راہ ڈک کے ڈار کھلون ای۔ ہائے۔ ماڑی ویکھ کے جند میری جھلیا بندیا، ڈنگی فخر توں کر لئی۔ ہائے۔ کون ای؟ وڈے بت دے مان تے پھنڈ بہنا، ڈانگاں ویچ کے بھڑدا کون؟ کون ای؟ آہا۔ میں سنیا شیر نوں ڈھاون لئی رل گدڑاں فوج بنائی۔ ہائے۔ کنڈ تہر دی لان دا سوچی وتدن، جنہاں دی ہر بندے کنڈ پئی لائی اے۔ ہائے۔ ساڈے فوٹوآں نال لوا کے فوٹو۔ اچھا۔ جنہاں اپنی سیاپ بنائی اے۔ بھلا دسن تاں سہی، انہاں زندگی وچ پہلے کیہڑی توپ چلائی اے؟ توپ چل گئی آئی۔ شیر نوں ڈھاون لئی۔ نہ، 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 شمی خان، توں کلوز کر چیپٹر۔ توں جو آہنا شیر آں، شیراں دا انسان شکار بنا چھڈدے۔ ہائے۔ گل غلط ہوئی تے تاں بھائی کوئی بندہ نہ بولے۔ ایمانی گل، شیر ڈھا لیندے نیں بندے؟ توں جو آہنا شیر آں۔ اچھا۔ شیراں دا انسان شکار بنا چھڈدے۔ ہائے۔ رکھ لیندے ڈار یا سرکس وچ یا پنجرے وچ۔ ہاں، سن، سن۔ تاڑی رل کے مارو زوردار۔ توں جو آہنا شیر آں، شیراں دا انسان شکار بنا چھڈدن، رکھ لیندن ڈار یا پنجرے وچ یا سرکس وچ نچوا چھڈدن۔ ہائے۔ بابا جی، سر موت توں بعد وی نہیں چھٹدا۔ نہیں چھٹدا۔ انج عبرت لوگ بنا چھڈدن، کھل لاہ کے اکثر شیراں دی بندے کلیاں تے لٹکا۔ ہائے۔ سانوں دس نہیں گل مشہوریاں دی۔ ہائے۔ اسی اس فن دے فنکار آں۔ اچھا جی۔ ازمائش دے تہر سمندراں نوں اسی چیر کے ٹپدے پار آں۔ پار آں۔ آ منڈی آلیا، توں تاں وتنا ایں کہیں دیاں ٹیکاں تے۔ ٹیکاں تے۔ اسی اپنے سر سردار آں۔ ہائے۔ اسی کل وی خود کھنڈکار ہاسے۔ اسی اج وی خود کھنڈکار آں۔ ہاں، ہاں۔ اسی اج وی خود کھنڈکار آں۔ تینوں بھنڈ رولے گھتن پئے گج وج کے، آوندا بھار نہیں ڈار دے لوہ تے۔ ہائے۔ بھنڈ رولے گھتن پئے گج وج کے، آوندا بھار نہیں ڈار دے لوہ تے۔ اچھا۔ جگہ ملک محبت کردا اے، کیہڑا شکوہ دوں یا تروں تے۔ ہائے۔ او میری واہی اچ منہ ودا گھتدا اے، نویں چھیڑوآں دی لگ ہوں تے۔ اسمان نوں تھکیاں کملیا بندیا، تھک ڈھاندی آ اپنے منہ تے۔ کھوبے بنن تاں بیج وکھی ویندے۔ ہائے۔ ڈاڈھ ہوندی اے بخت دے ڈنگ تائیں۔ ہائے۔ جیڈے جگرے تہر بیشک پئے ہوون، ہوندے مان حلالی سنگ تائیں۔ ہائے۔ اس دور اچ کوئی نہیں کاٹ کڈھیندا۔ اچھا۔ ازمائش دی آخری جنگ تائیں۔ سٹاں لگن تاں چنگے چنگے راٹھاں دے کرلاٹ سنیندن جنگ تائیں۔ او ڈار دا وال وی پٹ۔ ونڈ سکنا میرا چن رنگ بازی کر کے۔ ہائے۔ صرف عزت بیگانے رپھڑاں وچ ایویں دخل اندازی کر کے۔ جیو۔ آ بکھی آلیا، میرے نال گمان ای ٹر ونجنا توں نوسربازی کر کے۔ کر کے۔ جٹ جگ تے سہی، اج میں گھلنے تیرے کمیں راضی کر کے۔ ہائے، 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 ہائے۔ لگدے بزدل کمینے ہو جاون تاں مگروں مریون دی کائی لوڑ نہیں۔ کائی لوڑ نہیں۔ ایہہ اپنی غیرت دا گاٹا لہا کے بے مقصد کوہیون دی کائی لوڑ نہیں۔ جیو۔ ایہہ میرا ایمان ہے، کسے ست وپار اچ جیہڑا قدموں تھڑکے حلالی نہیں ہوندا۔ اچھا۔ ایہہ کل دے نیانے جے سانوں سکھاون تاں مڑ تے تر جیون دی کائی لوڑ نہیں اوئے۔ او بھلیا لوکا سیانا او ودھ، مگر شدائیاں دے نیتی ہوئی آ۔ ہائے۔ میں ڈار ورگے تاں ویچ کھاواں، ایہہ گل شریکاں چ کیتی ہوئی آ۔ توں آہدا وطنا کہ پیر نپسی۔ ہاں۔ میں گل دی تہہ تائیں اپڑ گیا ہاں، دو ہی مسئلے نظردے پئین، دماغ جان ہوئی یا پیتی ہوئی آ۔ اللہ پاک توں ڈر، ایڈے فخر نہ کر، رنگ تیر وی ویکھن سارے۔ ہائے۔ ایہہ بخت دی پیگھ وراثت کوئی نہ، جھوٹے لے جھٹ مار الارے۔ ہائے۔ او منڈی آلے، اسی ویہندے آں بس بندیائی بندے دی۔ اچھا۔ ایہہ پچھ ملک توں ساڈے بارے۔ ایہہ پیسے شیسے، گھر شر، گڈیاں شڈیاں، اساں جتی تے ہی کدی نہیں مارے۔ ہاں، بکھی آلیا۔ بکھی آلیا، چوکھے جرأت توں بھار نوں سر نہ دے، منگ رب توں کملیا خیر۔ خیر۔ چوکھے جرأت توں بھار نوں سر نہ دے، او منگ رب توں کملیا خیر۔ بھلا نہ رہیں قول بزرگاں دے، ہتھ ڈار خدا دا ویر۔ او دھرک مار نہ ڈونگھیاں قبراں وچ، توں جھٹ نہیں سکنا ٹھہر۔ ہائے۔ بکھی آلیا، تیرے ورگے بشر خوشامد توں میرے روز دھویندن پیر۔ ہائے، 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 ہائے۔ اچھا، دوہڑا بالکل 0 میٹر آ گیا۔ خالی آنگریاں نال تے کجھ نہیں بندا۔ ہائے۔ خالی آنگریاں نال تے کجھ نہیں بندا۔ ہووے اثر نہ لہو دے تاء اچ۔ ہائے۔ اے نرے کوڑ بتوڑ تے سکیاں پھوٹاں توں ملک نوں رکھیا اے داء اچ۔ ہائے۔ اوئے اجاں ویلا ای، تیر کنارہ کر ونج۔ میری منت ای، تیر حیا اچ۔ ہائے۔ او ہنجے ہر نوں چول بنائی وتنا ایں، سکے فیر تے صرف ہوا۔ ہوا اے، ہائے۔ مونگ آلیا پھر۔ چوہا واقعی کھڈ تے شیر ہوندا اے، گھروں باہر منائیے چس۔ ہائے! ہائے، جیہڑا تاڑی نہ مارے۔ اوئے، اگ لگ گئی، اگ لگ گئی، اگ لگ گئی۔ اوئے، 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 اوئے۔ ہور چھیڑ مونگ آلے نوں، ہور چھیڑ۔ ہائے، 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 ہائے۔ جوڑ، جوڑ، دوہڑا جوڑ۔ اوہو، اوہو ہو۔ چوہا واقعی کھڈ تے شیر ہوندا اے، گھروں باہر منائیے۔ ہائے۔ اے دوہڑا ہی نہیں پڑھنا، چس اے تساں نہیں آکھنا۔ آکھ، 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 آکھو۔ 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 ہاں۔ بلو دے ابو جی۔ ہائے۔ اٹھ نا۔ ہائے، آکھ، آکھ۔ چوہا واقعی کھڈ تے شیر ہوندا اے، گھروں باہر منائیے چس۔ ہائے۔ جیہڑی جا تے ڈھیر مخالف ہوون، اوتھے ڈار ہلائیے چس۔ بکھی آلیا، جیہڑی جا تے ڈھیر مخالف ہوون، گل ڈار ہلائیے چس۔ ہووے لڑن دا شوق تے ڈانگ انا دی ہتھیں اپنے چائیے چس۔ منہ زور حریف نوں پڑ دے وچ منہ بھار وگائیے چس۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اگے ہوراں دے نال لڑائی رکھی آ۔ ہائے۔ اگے ہوراں دے نال لڑائی رکھی آ۔ بھلا ودے ہور کنہاں تے۔ اچھا۔ او تیری نیت نکل ولا کے ویسن، گوڈا جدن دبایا ہاں تے۔ ہائے۔ او بھائی جان، میری گل دی سیک توں سڑ بجھ ویسیں۔ اچھا۔ چا کہیں نوں سٹنا چھاں تے۔ او تیرے جیہے تاں صدقے دے چھڈدا میں، تیر خدا دے ناں ناں تے۔ سبحان اللہ۔ ہاں، ہاں، ہاں۔ اے بکھی آلیا، نہ نکل تمیز دے دائرے چوں، رکھ بھوری ذہن چوں کڈھ کے۔ ہائے۔ ازمائش نہ کر میرے صبراں دی، اخلاق دے رکھ نوں وڈھ کے۔ ہائے۔ جدوں پڑ چ ڈار کھلو ونجنا میں ڈانگ زمین چ گڈ کے۔ ہائے۔ او تیری مینوں اوقات دی بھل کوئی نہیں، توں نسنا جتیاں۔ آئے۔ پر سوچ کے میز پھٹی ویسیں۔ آئے۔ اگوں ہاں ساوے کی لگدن۔ اچھا۔ ترے انگلیاں چربی پسلیاں تے، اگوں سیر کلیجہ دل لگدن۔ آئے۔ بڈ ویندے ندی اچ گھابر توں۔ اچھا۔ کداں ساحل تے بزدل لگدن۔ ٹک ٹاک تاں نہیں اے طاہر سٹیج، اتھے سبھے دھونڈ تے ٹل لگدے۔ او بکھی آلیا، ساڈے ہتھ ہتھیار اے غیرت دا۔ اچھا۔ ٹک ٹاک سٹیج، جیہڑا ای میدان ہووے، جیہڑا جنا ہوندا اے، او جنا ہوندا اے۔ ہائے! ساڈے ہتھ ہتھیار اے غیرت دا، آوے لکھ نقصان نہیں چھڈنا۔ ہائے! او جیہڑا پکھ تے چڑھیا، ڈھا سٹنا، کوئی رانی خان نہیں۔ اڑ ونجن دا شوق پردیسی اے، رہی جے تائیں جان۔ نہیں چھڈنا۔ نہیں چھڈنا بکھی آلیا، جے تارے کھیڈ مقدراں دی، اساں ڈر میدان نہیں چھڈنا۔ ہائے اوئے، تاڑی مارو زوردار۔ عوام حضرات، آخری شعر۔ اے زمانے دے ٹھگواں دا سردار سن۔ اوئے سن۔ کون کیہڑا کتھے کیسے جیسے نہ دس۔ ہائے۔ اے توں تاں تے یوں یا کدائیں ہور کر، مینوں یہ وہ تے ایسے تے ویسے نہ دس۔ وت پرتی کے آوے، پرتی کے آوے، ردھم بنیا ای موڑ جوڑ۔ آ بکھی آلیا سرے توں لگ گئی۔ اے زمانے دے ٹھگواں دا سردار سن۔ اوئے سن۔ کون کیہڑا کتھے کیسے جیسے نہ دس۔ ہائے۔ اے توں تاں تے یوں یا کدائیں ہور کر، مینوں یہ وہ تے ایسے تے ویسے نہ دس۔ مینوں طاہر حلالی تے نسلی سجن، نال عزت تے شہرت خدا دتی اے۔ او میری جتی دی نتھن برابر وی نہیں، مینوں گڈیاں تے رقبے تے پیسے نہ دس آیا۔ ہائے ہائے ہائے۔ بکھی آلا آہدا مینوں پیسے نہ دس۔ میں پیا، اس آخری شعر آکھیا، میں وی آخری پیا۔ میں جس دے ڈار سنگ رلیاں، بھراواں ہار ملیا اے۔ ہائے۔ اپنے ظرف دی گل اے، تاڑی مارو۔ زوردار تاڑیاں، جوڑ کے تاڑیاں۔ واہ ڈار واہ، واہ ڈار واہ۔ میں جس دے ڈار سنگ رلیاں، بھراواں ہار ملیا اے۔ جہاں توں پیار دے بدلے ہمیشہ پیار ملیا اے۔ مالک دی عطا آکھاں تے اس وچ کوڑ نہیں کوئی، جے دشمن وی مینوں ملیا تے عزت دار ملیا۔ ہائے اوئے۔ فیضان بھائی۔ اچھا جی، با فرمائش فوجی عرفان، ساڈے محترم قابل عزت قابل احترام حاجی سعید سعد موٹر دے ایم ڈی۔ نکا گروپ نکے رولے، سانوں ساڑن واسطے چائی وتنا اے، تینوں تیلیاں ماگھیاں پوسن۔ انہاں کئی عاشق مروا چھوڑے، اکھیں نیلیاں ماگھیاں پوسن۔ گلاں کیتیاں طاہر دے کنڈ مگروں، زہریلیاں ماگھیاں پوسن۔ ہاں۔ او سانوں بدلن تے مجبور نہ کر، تبدیلیاں ماگھیاں پوسن۔ اک شعر پیا پڑھدا بھائی طہٰ عمران، سپیشلی اپنے بھرا دی نذر پیا کردا۔ جھلا ہو گیا کداں کوئی چھک رکھدا اے تیں ورگے ڈار ملنگ دی۔ ہائے۔ او جیندے سنگ اچ وقت دے شاہ ہوون، اونوں کیہڑی لوڑ کلنگ دی۔ جیو۔ رکھی وتنا اے آس خدا دیا بندیا، خود غرض انسان دے سنگ دی۔ ہاں۔ پچھے بھجن والے جان بچا پاندے نیں، جداں ترٹدی اے ڈور پتنگ پتنگ دی۔ ساڈے محترم بھائی حاجی ریاض کنگ آف دھرابی بھائی دے حکم تے شعر۔ ساڈا طاہر ریکارڈ اے، اج توڑی ڈاڈھا ٹھاٹھ دا وقت نبھائی رکھیا اے۔ بوہے آئے ہوئے ہر اک منگتے نوں چکا خیر دا لازمی پائی رکھیا اے۔ اسی شروع توں ہی شوخ مزاج ہاسے، دھوں نکا نکا روز دکھوائی رکھیا اے۔ جیہڑا اج ودا ملک حسن کھندا اے، اساں انگلیاں نال نچائی رکھیا۔